السلام علیکم، یہ کاشتکار ایسے ہیں، یہ گورنمنٹ دے ڈیزل مہنگا کرن دی وجہ کولوں یہ بابا یہ اپنے ڈانڈے دے جوڑے نال حال مرنا کھڑے اکرے، میں پوچھدا یہ دی وجہ کیا ہے؟ یہ جدید دور دے وچ اجا یہ ڈانڈے نال جڑا ہے حال چکنا پئے۔ بابا ایک منٹ گال سنائے، بابا ذرا بریک بریک، بابا بابا یہ کیوں ہے لند کو یہ سے گرمی دے حکومت پاکستان حکومت پنجاب دے نال کوئی انہاں دے بارے کوئی گال کرن چاہندے ہو؟ اچھا یہ ڈیزل دی مہنگائی دی وجہ کولو اے تساں لند نال حال مرنے پئے ہو؟ ایدہ کھاد اے جڑا اے ایدہ پانی جا ایدہ ای وسائل دے نال ای حوالے نال کوئی گال کرے سو؟ اچھا یہ سارا ہن یہ سارے رقبے کو ای ڈاندے نال ایو حل چلے سیں؟ یہ پہلے کاشت ہتھے نال کیتے جڑے مہنگائی دی وجہ کولو ٹریکٹر دے پیسے تیرے کولو کائے نال صرف مہنگائی دی وجہ کولو جوڑے نال حل پہنا کھڑے یہ آدھے جو ڈیزل مہنگا تھا میں حل دے پیسے ٹریکٹر تو نہ پھڑ سکتا زیادہ ڈاندے نال جڑا ہے یہ جڑا کاشتکار کپاہ دی کاشتکاری ہے ڈاندے نال جوڑے نال حل پہنا کھڑے حکومت پاکستان وزیر اعظم وزیر اعلیٰ تو استدعائے کاشتکار بھراویں دے نال کوئی نہ کوئی سبسڈی کوئی نہ کوئی لازمی انہیں دے بارے بھیجے سو یہ کاشتکار اپنے جوڑے دے نال ولا مجبور تھی گئے کاشتکاری کرنے دے واسطے۔ والسلام۔